سکینہ نے پانی پیتا ہے کہ نہیں؟ امام علی زین العابدین اتنا جملہ بولیا، سیدہ زینب نے پانی دا پیالہ لے کے سیدہ سکینہ نو پیش کیتا، فرمایا سکینہ پترا پانی پی لے۔ جدو پھپھا زینب نے اتنا جملہ بولیا، سیدہ سکینہ فرما دیا نے پھپھا جی میرے علی زین العابدین نے پانی پیتا ہے کہ نہیں پیتا؟ پھپھا جی فرما دیا نے علی زین العابدین آکھدا ہے جڑا چھوٹے ہوندے نے پہلے پانی او پیندے نے۔ فرمایا سکینہ تو چھوٹی میں پانی پینا پہلے تیرا آکے۔ سیدہ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا، آپ کربلا دے میدان وال جاندیاں نے پانی دا پیالہ لے کے آکھدیاں نے جے پھپھا جی پہلے چھوٹیاں دا آکے پھر علی اصغر کے چھوٹے میں پہلے پانی علی اصغر پیوے گا پھر میں سکینہ پیواں گی۔ سیدہ سکینہ مسلمانوں پانی دا پیالہ لے کے علی اصغر دے وال جاندیاں پیاں نے۔ کربلا دی دے تتی تے ٹھڈا لگیا، سیدہ سکینہ دے ہاتھ دے وچوں پانی دا پیالہ گر گیا، کربلا دی زمین پانی پی گئی۔ سیدہ سکینہ اٹھی روندیا روندیا سو گئی، تے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، اے من بیٹھے رضا دنیا تو پیاسے ٹر گئے، اے دین دنیا دے کر کے نا سیدہ سکینہ پانی دا پیالہ کربلا دی تتی گئی۔ ہن سیدہ سکینہ اس کے مقام تے لیٹ گئی۔ اے دے سیدہ زینب نے نماز اپنے فاروقت بعد سارے لاشاں نے اکٹھے کیوں؟ او دے جدیدیاں نے تے اعلان کیتا سی جنہ دنہ نے لاشاں ہیں اپو اپنی لے جاؤ۔ ہنہ تے جنازیاں دا اہتمام کر لیتے تے امام علی زین العابدین تے سیدہ زینب تے سیدہ سکینہ ای وارث ہیں اپنے لاشاں نے۔ جدیدیاں نے پھر او وسارات کیتے کہ لاشاں دے گھوڑے دھرائے جائے۔ سیدہ زینب لاشاں دے خیمیاں دے وچ انج دیکھتی پئی، جدیدی کتے گھوڑے دورا رہے ہیں۔ سیدہ سکینہ جو شام ہو رہی تاریخ لکھنا لکھتے ہیں جدو امام لجپال حسین شہید ہو گئے، شام اثر دے ویلے مسئول ہو رہا، خون دی بارش آسمان کو بیت المقدس کے اندر جگہ بھی پتھر اٹھایا جاتا ہے، اس پتھر کے اندر خون نکلتا ہے۔ سیدہ سکینہ اٹھی آرام کرنے کے لیٹ گئے، جدو شام دا وقت پاؤں لگ گیا سیدہ زینب آتی ہے میں سکینہ نے تویکھا سکینہ کی دے گئی ہیں۔ سیدہ سکینہ آقا حسین دے قدمہ علی سیر تینا انج آرام کر دیا تے سکیاں پہ ایدے سیدہ زینب آکے سیدہ سکینہ نے اٹھا دیا نے، فرما دیا نے سکینہ اتھے کیوں لیٹی ہیں؟ فرمایا پھپھا جی جانے پتا میں اپنے بابے دے سینے تے سونی ہاں۔ سیدہ زینب فرما دیا نے سینے تے سونے والی قدمہ دی سیر تے کیوں ستے ہیں؟ ہاتھ جوڑ کے آکھ دے پھپھا جی بابے دے سینے تے سوندی سا، دشمنہ نے سینے نو چھلنے کر دیتا ہے، سینے تے سان والے جگہ نہیں ملے، اس وجہ تو میں قدمہ والے سو گئے ہیں۔ سیدہ زینب نے اتنا جملہ بولیا، فرمایا سکینہ چلیا جا اتے مدینے دیا گلاں سے کربلا دا دستور کہتا بدل گیا۔ فرمایا سکینہ مدینے میں تو اپنے بابا حسین دے سینے تے سوندی سے، اج تو بعد علی اصغر بابا دے سینے تے سمے گئے، سکینہ تو میرے سینے تے سمے گئے۔ سیدہ سکینہ نو پھپھا زینب اٹھا کے لے گئی، سیدہ سکینہ نو واپس آ رہی ہے۔ مسلمانوں خیال سے کرو او جنہ دا حیاء فرشتے کر دے نہیں، جنہ دی تعظیم واسطے فرشتے تے چند دیاڑیاں کھڑے رہ دے نہیں، او سید یادیاں تے ملک جنہ دیا اے شرما قیدہ تیرا بوڑیا اے قیدہ اے قید بن
سیدہ زینب ساری رات اپنے لاشاں نوں اکٹھیاں کر کے پہرا دیندے رہی تے لمبی رات پچھورے والے گزر سے وریاں دے خبر لیا کون محمد سجنا دور گیا دے اے کربلا دے وارثاں دے جات سیدہ زینب رکھیاں پہ کر دیاں نہیں او تے امام علی زین العابدین جدو ادھی رات دا ویلا گزر گیا سارے راج جدی کتے ہوتے جشن منا دے رہے اے دے سیدہ زینب نے اپنے لاشاں دے پارا دیندے رہے ادھی رات دا ویلا اے تو میرے کریم آقا آئے سیدہ زینب اپنے لاشاں دے پیرا پہ دے دیا نہیں تے دو پردہ پوش ندی آئے سیدہ سکین زینب فرما دیا نہیں وے آن والے تو کون ہے وے آن والے خیال کریں اگے میرے اونٹ محمد لیٹے نہیں اگے قاسم لیٹے نہیں اگے میرا ویر حسین لیٹا نہیں اگے علی اکبر جوان لیٹے نہیں اے میرے شہزادے لیٹے نہیں وے آن والے دست سے تو کون ہے وہ تو آواز آئے زینب میں ہون کوئی نہیں تیرا نانا آیا میں تو تیرا پیرا ویکھنے آیا سیدہ زینب نے اتنا جملہ سنیا ہاتھ جوڑ کے عرض کر دیا نے اس ویلے کتھے سی نانا اے جدو اصغر گیا کرہا اے موڑ جواب سرور نے آکھیا تے تیرا پیرا سیدہ زینب میں تو صبح تو لے کے سارا دن کربلا وچی سا ویکھنے امتحان لینے والے کیویں لیندے نے دین والے کیویں دیندے نے صبراں دی اولاد صبر کریں ان اللہ مع الصابرین ساری رات سیدہ زینب اس انداز دنال گزاری صبح دا ویلا ہویا امام علی زین العابدین دی جڑی جاگیر سی پہراں دے وچ بیڑیاں پنائیاں گئیاں ہتھاں نوں ہتھ کھڑیاں پہنائیاں گئیاں ہتھ کھڑیاں پہنا کے امام علی زین العابدین دے پہنے 40 اونٹاں دیاں قطاراں بنائیاں تے جڑی انہاں رات نوں علی اکبر شہزادے والا اونٹ ذبح کیتا سی جدوں پکایا تے کھان دا وقت آیا تو خون ہو گیا آ کے امام علی زین العابدین نوں چھڑک لگاندا ہے چھڑک لگاندے نے جدیدی کہ تو دسیا بھی نہیں کہ دوہڈا جانور بیمار سی او سارا خون ہو گیا امام علی زین العابدین آکھدے نے او کیڑا اونٹ سی وہ کہنے لگا جڑا اونٹاں دی قطار دے جو تیسرے نمبر سے وے امام علی زین العابدین تڑپ دنے جدید دی کھتیا او تے میرے پیر علی اکبر دا اونٹ سی جڑا تسی ذبح کیتا ہے ہن تہاڈا صبر ساڈا امتحان ختم ہو گیا ہن تہاڈا شروع ہونا لے اس تو اگے تسی بھی جو کرو گے قیامت برباد ہو جائے گی لیکن اس تو اگے تسی حد نہیں میرے نال سیدہ شہزادیاں ہونیاں نے جدو ہتھ کھڑیاں پہنائیاں گئیاں امام علی زین العابدین نے تحریک دیکھو اگے کھڑیاں کیتا گیا امام علی زین العابدین نے کھڑیاں کر کے نا تے 40 اونٹاں دی قطار دی مہار پکڑائی گئی 40 اونٹاں دی مہار پکڑا کے تے نیک نیزے دی نوک دے اتے امام حسین دا سر پکڑا کے امام حسین نے رکھا گیا تحریک دیکھو کہ علی زین العابدین ہاتھ باپ دا سر اتے سر اقدس امام علی زین العابدین نے پکڑے تے پیچھے 40 اٹھان دی قطار رہے تے قطار تو ظلم دی انتہا جتنیاں شہزادیاں بیٹھیں گے سواریاں روپے کوئی پلاؤ نہیں رکھا گیا کوئی ایسی چیز نہیں رکھی گئی اتنی درد تکلیف دیتی گئی امام علی زین العابدین آنکھ دینے اگے ویکھاں جدید کا دربار نظر پہ آندا ہے جے پیچھے قطار والے ویکھاں
نبی دیاں شہزادیاں نے علی دی اولاد نظر تے آندی سیدہ سکینہ میں ایک پچھدا علی زین العابدین روندا کیوں ہے آپ آکھدے نے میں روندا اس وجہ تو نہیں میں اس وجہ سے رونا میرے نال شہزادیاں نے جنہاں دا حیا فرشتے بھی کر دے نے اج میں اس وجہ سے رونا اتے سارے شہزادیاں میرے نال لجپال حسین دا باب دا سر اقدس میرے ہاتھ دے وچ میں یہ دی کتے نے جھڑکا لگا دے نے لجپال حسین دے پتر علی زین العابدین کربلا دی تکرے تے قدم رکھ دے نے ایک قدم اٹھا دے نے جو جا اٹھایا نہیں جاندا جلدی پھر جھڑکا لگا دے نے علی زین العابدین قدم کیوں نہ چکدا انہاں نوں تے نہیں پتا قدماں دے وچ بیڑیاں نے امام علی زین العابدین کربلا دی تپتی رہتے جس انداز نال چلدے رہنے جاتے علی زین العابدین جاندے نے جا سیدہ زینب جاندیاں نے جا اس دردہ سیدہ سکینہ نوں اندازہ وے جڑا اوہ وقت سی جدو آپ تھوڑا جا سکتا نا تو سیدہ سکینہ جڑے باپ تو بغیر ایک لمحہ بھی گزار دی نہیں سی باپ تو بغیر ایک وقت بھی گزار دی نہیں سی تے اپنی سواری پوچھیں ہو کہ آخری نمبر تے سیدہ سکینہ دے اونٹے اپنی سواری پوچھیں ہو کہ کھڑیاں ہو کے آتا دیئے بھائی علی زین العابدین پھیریا جے میں اپنے باب حسین دا سکینہ اور جڑا چہرہ باپ دے بیکھن تو بغیر ایک لمحہ بھی گزار دی نہیں سی بھائی علی زین العابدین رکھیا جے میں اپنے باپ دا چہرہ بیکھنے تو جدو امام علی زین العابدین نے اب ازنانا سنا آکھ دینے بابا حسین اج میرا پیر آواز نہیں سندا تسے میری آواز سن کے ٹھہر جایا دے میرے نظری نہیں ہوندے اے دو جلے دو کتے چھڑے کے لگائی سکینہ ٹھہر جا اے دو تھپڑ لگا سیدہ سکینہ اپنے سواری تو نیچے تشریف لے آیا سیدہ سکینہ جدو سواری تو نیچے ہوندیاں نے امام علی زین العابدین دے ہاتھ وچ اپنے باپ حسین دا نیزہ اچانک زمین دے اندر کھب گیا ہن سنیزہ چلدا نہیں جڑے تے آکھدا ہے علی زین العابدین چلدا کیوں نہیں آپ آکھدے نے سر حسین چلے پھر میں چلا گا علی زین العابدین نیزہ نو پٹ دینے نیزہ پٹیا نہیں جاندہ جدیدی آکھدے علی زین العابدین جو کتاب ہے جدیدی آکھ نیزہ نو چھک دینے نیزہ زمین تو پٹیا نہیں جاندہ علی زین العابدین موت تھپڑ لگایا آکھ دینے علی زین العابدین نیزے نو آپ ہی آکھوں اے اپنے بابے نو آپ ہی آکھوں بابا جی اس طرح کے ساتھ امتحان دیتا جاندہ امام علی زین العابدین ہاتھ جوڑ کر کرنے بابا جی وجہ کی سید سر دے وچ آواز آئی پتر علی زین العابدین میں کیویں چلا پیچھے سکینہ گر گئی ہے علی زین العابدین آواز لگا دینے پھپا جی سکینہ دا خیال کرے آج سکینہ گر گئی نے ماں بیدہ سارا چانے چلے دا سیدہ سکینہ دے والے پھپا زینب ہوندیاں نے آکے سکینہ نو سینے نہ لگایا پیار کیتا فرمایا سکینہ کی ہویا ہاتھ جوڑ کے عرض کر دیا پھپا جی میں نے بابا دا چہرہ نہیں نظری آیا اے تو یدیدی جھرکا لگا دینے میں تے بابے نو اتنا ہی گیا ہے بابا جی سکینہ کو برداشت نہیں ہوندہ اپنا چہرہ یقین رکھو اے تو یدید جھرک لگا دینے میں زمین سے گر گئی سیدہ زینب نے سیدہ سکینہ موا کے اٹھایا پھر سواری سے بٹھایا امام علی زین العابدین آکھ دینے بابا جی
سکینہ سواری تے بیٹھے آنے اومیں سواری چل پوندی ہے امام علی زین العابدین اس کا تنال پورا سفر کر دینے ادھے رستے میں بے شمار واقعات ہوندے رہے او ڈیکا کر دے پینے رستے دے وچ مقام حران ہوندا ہے حران بستی دے وچ ادھی رات ویلا ہے آپ دے پیراں دے وچ بیڑیاں نے جدی کتیاں نے اعلان کر دیتا کہ ملک دے باغی پیاندے نے ادھے چھت چڑھ کے لوگ ویکھ دے پے نے ادھی رات ویلا ہے ایک وڈیری جی مئی نے کھجوراں دا ٹکڑا چھٹیاں سیدہ سکینہ نے کھجوراں دا ٹکڑا لے کے اپنے منہ دے وچ ڈالیا سیدہ زینب پکڑ کے آکھدیاں نے سکینہ کھجوراں دے ٹکڑے نو کھاویں نا پتہ نہیں صدقہ ہوے جانا اسی صدقہ نہیں کھاندے صدقہ ساڈے تے حرام ہے سکینہ صبر کر جا آج تو صبر کر جا قیامت کن لوگ تواڈے نال تے لنگر پکاندے رہن گے قیامت تک اللہ